یہ قصیدہ میں اس واسطے پڑھن لگا کہ میرا سارا جڑا مضمون سی وہ اس قصیدے دی اس قصیدے دے وچ آوندا ہے کہ اسی جس لیے کسی کو کہنے ہیں کہ اے کم کر تے اے نہ کر، پہلے کہ اے نہ کرو، ہوں کہنے لگا اے کرو، ہوں وہ جا کرن لگا کرو نا وہ میں دسن لگا۔ میں ہمیشہ کہنا نا اسی ہیں طبیب، ذاکر ہوئے یا عالم ہوئے، میں نے اج تک نہیں پتہ لگا میں کی ہوں، باہر صورت ذاکر ہوئے یا عالم ہوئے اسی ہیں طبیب، اور طبیب کا کام ہوتا ہے کہ وہ تھوڑا علاج کرے روحاں کا، تو روحاں کا علاج تھوڑا نسخے دسے جنہوں تسی بچ جاؤ، ہیں میں وہ نسخہ دسن لگا، جنہیں محبت نال تسی درود پڑھو گے انہی محبت نال میں نسخہ پیش کروں گا۔ جے پنجاں نال بناویں گا، جے پنجاں نال بناویں گا، جے پنجاں نال بناویں گا، حکیم کہتے ہیں جے نسخہ کھا لے گا پھر تو صحت مند ہو جائے گا۔ جے پنجاں نال بناویں گا، جے پنجاں نال بناویں گا، جنت وچ مزے اڑاویں گا۔ جے پنجاں نال بناویں گا، جنت وچ مزے اڑاویں گا۔ الیکشن ہوئے نا تھوڑے علاقے بھی، ووٹ پائے سارے بڑے دیانتدارانہ، گنے بھی بڑے دیانتدارانہ گئے۔ ہوں میں قصیدہ پڑھن لگا یہ غور نال سننا۔ اتھ چال چلا کی نہیں چلنی نہ آنا کم سیاست ہے، جنوں جنت کہندا ہے کل عالم حسنین دی پاک ریاست ہے۔ پیش کرنا نا مسئلہ یا رسول اللہ میں آئے تھوڑا ایک چھوٹی سی گل عرض کر دوں، بسم اللہ پیش کر دوں۔ یہ نعرے کا مطلب کی ہوتا ہے؟ نعرے کا مطلب ہوتا ہے اعلان۔ نعرے کا کی مطلب ہے؟ اعلان۔ حیدر کا مطلب ہے شیر، حیدری نعرہ حیدری۔ تھی سارے مل کے دسو کہ شیر کون سی؟ تھی کہندے ہو یا علی۔ نعرہ رسالت، سارے اعلان کرو کہ رسول کون سی؟ تھی کہندے ہو یا رسول اللہ۔ نعرہ تکبیر، سارے دسو کہ ساری کائنات تو اکبر کون ہے، بڑا کون ہے؟ تسی اعلان کر دیو اللہ اکبر۔ سمجھ گئے نا نعرہ کا مطلب کی ہوتا ہے؟ ہوں میں تھانوں مصرع پھر سنانا۔ ہم بے ہنر نہیں، اب پہ اتنی تمیز ہے، جنت علی ولی کی گلی کی کنی، کوثر کے پاس کوئی بھی ملا نہ جائے گا، یہ تو فقط ملنگوں کے پینے کی چیز ہے۔ ات چال چلا کی نہیں چلنی نہ آنا کم سیاست ہے، جنوں جنت کہندا ہے کل عالم حسنین دی پاک ریاست ہے۔ اج سوچ لے کل شرماویں گا، اج سوچ لے کل شرماویں گا، کیویں جنت منگن جاویں گا۔
जे पंजां नाल बनावेगा, जे पंजां नाल बनावेगा, नाराए हैदरी। दूसरा नुस्खा फरमान बकर सिद्दीक दाए दिन कोई नहीं झुटला सकता बिन हैदर दी। फरमान बकर सिद्दीक दाए जिन कोई नहीं झुटला सकता बिन हैदर दी। राहदारी दे नहीं कोई जन्नत जा सकता। ए साफ अदी मुहम्मद दी अत कौल सदीक अकबर दा। रहा आहदा अपने प्यारे को असहाब नबी सरवर दा। केड़ी गल हसने बाबा वाली है मैं कुपक है रोज हशरदा। वो जन्नत वैसी हस देंदे हो सी परवाना हैदर। मैं हुण वो मिसरा पेश कर लगा जेड़ा हुण थानू सिद्धियां करने वाला है, क्योंकि मकान थोड़ा जा खराब होवे तो उसकी मुरम्मत हो जाती है, बहुता खराब होवे तो फिर ढा के बनाईदा। ये मुसलमानों का सारी दुनिया च मकान एडा खराब हो गया कि ढा के बनाने वाला हो गया। हुण इनू बनाएगा तो कोई बड़ा बड़ा इंजीनियर बनाएगा ना, वो इंजीनियर आवे तो फिर ही ठीक हो। मैं हुण वो इंजीनियर नू अर्ज कर लगा कि तुसीं तशरीफ लै हैं। जंदा लकबू है कायम मौला दी महकूम तमाम खुदाई है। नरजिस दे चन दी आमद हुण नजदीक इनायत आई है। सहर करीब अंधेरों को दूर होना है, जलील दुश्मन दी को जरूर होना है। बता रही है ये तब्दीलियां जमाने की, किसी इमाम का अब तो ज़हूर होना। जंद लकबू है कायम मौला दी महकूम तमाम खुदाई है। नरजिस दे चन दी आमद हुण नजदीक इनायत आई है। सरकार दे नारे लावेगा, सरकार दे नारे लावेगा, इनाम सखी तू पावेगा। जे पंजां नाल बनावेगा, जे पंजां नाल बनावेगा। मसाइब दा मिसरा सैन तो पुरसा डेवण कीते काफी। सुनना एक ही मिसरा जड़ी सारी कायनात विचों महबूब खुदा नू प्यारी सी। जड़ी सारी कायनात विचों महबूब खुदा नू प्यारी सी। एक धी सी पाक मुहम्मद दी तुसा जख्मी करके मारी सी। बिस्मिल्लाह बिस्मिल्लाह जी बिस्मिल्लाह। 18 साल दी उमर दे विच बाजी एक मस्तूर ज़ईफ़े। ना है कोई तकलीफ को मस्जिद विच जड़ा घिन आई तशरीफ। जी बिस्मिल्लाह। 18 साल दी ओ उमर दे
مستور ضعیف بسم اللہ بسم اللہ جی بسم اللہ پوری تاریخ دسیں دی صرف دو یا جیاں ہستیاں گزریاں جڑیاں اپنی ضعیفی دی عمر کو پہلا ضعیف تھی گئیں ایک تیرے محمد دی دیا دوجا حسین دا وڈا پترے سید الساجدین بازار شام دے وچ 23 سال دا بڑھڑا تھی گئے پھوپیاں کو پتھر لاگ دے تھے 18 سال دی عمر دے وچ واڈتی ایک مستور ضعیف او نہ ہے کوئی تکلیف کو مسجد وچ جڑا گن آئی تشریف کی میں ضعیف تھی گئی اللہ جانے صدق دی پیشی بسم اللہ بسم اللہ صدق دی پیشی نے یوں کو ڈتی کیا تکلیف ہے آئی اٹھتی بہندی گھر تائیں تھئی اتنی سین نہیں بسم اللہ بسم اللہ 18 سال دی عمر دا وچ واڈتی ایک مستور ضعیف جی بسم اللہ میں عرض کریں گا مومن فرمائیں گے وضاحت کر کیڑی مستور ہے حسین دی ماں ہے حسن دی ماں ہے علی دے گھر دی وارث ہے رسول دی دھی ہے رسول دی پگ دی وارث بی بی ہے عزا کریں گا 18 سال دی عمر دے وچ تے ٹھیک مستور ضعیف او نہ ہے کوئی تکلیف کو مسجد وچ جڑا گھن آئی تشریف اللہ جانے صدق دی پیشی نے ان کو ڈتی کیا تکلیف ہے آئی اٹھتی بہندی گھر تائیں تھئی اتنی سین ضعیف پیو مار ونجن پتر پاک دے وارث ہوندن جہاں پتر کوئی نہ ہوئے جی بسم اللہ عرضہ کردہ 18 سال دی عمر دے وچ ڈٹھیک مستور ضعیف نہ کوئی تکلیف کو مسجد وچ جڑا گھن آئی تشریف پیو مار ونجن پتر پگ دے وارث ہوندے جے پتر کوئی نہ ہوئے دھیاں پگ دیاں وارث ہوندیاں رسول پردہ کر گئے نے جناب سیدہ اپنے پیو دے حق دی سند چاہ کے دربار دے پاسے ٹور پئیے 3 گواہ نالن 2 معصوم بالن ایک ضعیف ہے جن دا نام فضا ہے بی بی اپنے لالا کو گھن کے فضا کو نال گھن کے دربار دے سامنے آئی ہے دربار دے وچ بیٹھے حاکمان نے ٹھے رسول دی دھی ٹر دی آندی ہے ہاتھ وچ کاغذ نپیا ہویا ایک دوجے کو آندن معلوم تھیندا ہے سیدہ اپنا حق منگن پہ آندی ہے مشورہ کریں دے نے کی میں حق دیتا ہے جی میں رسول نے حق دیتا جڑے ویلے بی بی آندی رسول استقبال کی تے کھڑ بندے ہن فیصلہ کر کے اعلان کریں دے نے کی میں حق دیونا ہے آدھن اج پہلی باری وچ دربار دے پئیے نو عمران دی آندی
جی بسم اللہ بسم اللہ اج پہلی باری او وچ دربار دے پئیے نو عمران دی آندی اندے استقبال کو نہیں اٹھنا مخدومہ ہے نبیاں اندی کوئی نہیں منڑی دربار دے وچ بسم اللہ دربار دے وچ توڑے قسم چاوے پتراں دی اوڈیو ایہو جیا ورثہ ماں زینب کو ونجے گھر تائیں اٹھ دی باندھی بس ایک وین پڑھنا ہے میری محرومہ سین ہاتھ پردے چاہ کے گھر آئیے ہر ویلے روندی رہندی ہے شرفا دا دستور ہے دے گھر وچ کوئی رووے ان کو چپ کراون دی کوشش کرن دین تسلیاں دین دین سب کو پہلا جناب امیر آئے گل باہیں پا کے اپنے پتراں کو گھن کے آئے آدھے نے بطول روندی کیوں ہے سینا دی میری مجبوری ہے آدھے نے زہرا مسئلے تو بھول گئی ہے حسنین آئے نے اپنی ماں دے گل باہیں پا کے آدھے نے اما روندی کیوں ہے اساں تیری جوڑی جو سلامت ہاں بی بی آدھے میری مجبوری ہے آدھے نے میرا بابا مسئلے تو بھول گیا ہے بل ایک بی بی آئی 6 سال دا سن نے سر تو چادر لہا کے بال کھول کے ہاتھی میں رکھ کے دیے اماں میرے پاس دیکھ سینڈے کیا دی بچڑا کیا دی بی بی آدھی اماں روندی کیوں ہے سینڈا دی بچڑا میری مجبوری ہے میں پیو دے دربار تو خالی ولیاں بی بی نے دربار دا نام سنے بی بی نے ایک وین کیتا ہے بنیاز حسین وین سننے بی بی دی آواز آن دیئے اج تو دربار تو خالی بلی ہے تیرے نال تا شیر خدا ہے بھائی سمجھنا تیرے نال تہائی پتران دی جوڑی تو دربار دے گئی ہے تیرے پتر تا سلامت ہیں تیرے نال موجود ہیں تیرے نال تہائی پتران دی جوڑی کچھ کیتا امت حیائے آوازاں دیئے تے نہیں دٹھے او خیمے سڑ دے تینا کفن دے باج پھرائے اساں ایویں وچ دربار دے ویسوں ہوتی زینب باج ردائے باج ردائے ہوتی زینب باج ردائے بسم اللہ بی بی یادی میں پیو دے دربار تو خالی ولیاں جتھے میرا پیو شاہی کریں دا اجوں دربار دے میں کو خالی ولایا گئے سائن زینب رو کے آدھیے تو دربار تو خالی ولیاں میرا حال سن آواز آدھی اج تو دربار تو او خالی ولی ہے تیرے نال تا شیر خدا ہے تیرے نال تہائی پتران دی جوڑی کچھ کیتا امت حیا تے نہیں جتھے خیمے سڑ دے تینا کفن دے باج پھرائے اساں ایویں وچ دربار دے ویسوں ہوسی زینب باج ردائے